محترم معزز مکرم ذی وقار سامعین کرام، میرے بھائیوں، میرے بزرگوں، نہایت ہی ادب دے لائق میری اسلامی ماں اور میری بہنوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر جناب ابراہیم علیہ السلام دے تبلیغ دے ابتدائی مراحل دا تذکرہ میں کیتا ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، اللہ نے اپنے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عنہ حکم فرمایا کہ میرے محبوب پیغمبر ابراہیم علیہ السلام دا تذکرہ کریو، اے دا بیان کرو، ابراہیم علیہ السلام دی ہسٹری لوگاں نو سناؤ، اپنے امتیاں نو، اپنے منن والیاں نو، ایمان والیاں نو۔ جناب ابراہیم علیہ السلام دی ہسٹری سنان دا فلسفہ اے وے کہ ابراہیم ایسے پیغمبر نے کہ جنہاں نو اللہ نے دنیا دا امام بنایا اور انہاں دی اولاد نو اللہ نے دنیا دا امام بنایا۔ جناب ابراہیم علیہ السلام نو بڑیاں آزمائشاں آئیاں، جدے چو بہت بڑی آزمائش اپنے گھر اور محلے اور اپنے معاشرے دعوت دین، دعوت اللہ، اللہ دا پیغام پہنچانے دے نتیجے دے اندر اگ دے اندر جانا پیا۔ خالق کائنات نے ابراہیم علیہ السلام نو اس آزمائش چو سرخرو فرمایا۔ ابراہیم علیہ السلام تبلیغ دے ان ابتدائی مراحل اپنے گھر، اپنے قبیلے، اپنے خاندان چو نکل کے دور دراز تک اپنے علاقے دے اندر دعوت دین تو بعد اتمام حجت، بتاں دا تہس نہس کرنا، اور نتیجتاً وقت دے بادشاہ نے عوام الناس دے ذریعے بہت بڑا آگ دا علاؤ جلا کے ابراہیم علیہ السلام نو او دے اندر پھینکوایا، تو خالق کائنات نے جناب ابراہیم علیہ السلام نو دعوت اللہ دے نتیجے دے اندر آن والی تکلیف تو محفوظ فرمایا۔ فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم، اے آگ پورے معاشرے دے محنت کوشش دی نتیجے دے اندر جلی ہوئی آگ، آج تیرا کام جلانا نہیں، آج تیرا کام میرے ابراہیم نو بچانا ہے۔ اور جناب ابراہیم علیہ السلام صحیح سلامت آگ وچوں باہر نکلے، اور ابراہیم علیہ السلام فرمایا کر دے کہ جتنا سکون آگ دے دنہ دے اندر مینوں ملیا ہے، پوری زندگی اتنا کدی سکون نہیں ملیا۔ من کان للہ کان اللہ لہ، جو اللہ دا ہو جائے پھر اللہ بھی او دا ہو جاندہ ہے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے کہ جیڑا بندہ اللہ دا محبوب بن جائے، اللہ انہوں اپنا محبوب بنا لے، انہوں کائنات دی کوئی چیز گزند نقصان نہیں پہنچا سکتی۔ اور بالخصوص جیڑا خالص دعوت اللہ لے کے چل کھڑا ہوندا ہے، اللہ رب العالمین اپنی رحمت دے نال او دی معاونت اپنے آسمان تو فرشتے نازل فرما کے کر دے۔ ابراہیم علیہ السلام اس ابتدائی مراحل تو گزرنے تو بعد اتمام حجت ہو گئی، دعوت دا اخیر انداز اختیار کر کے بتاں نو تہس نہس کر کے انہاں لوگاں نو انہاں دے منہاں چوں اے بات کڈا کے کہ بت تے سندے ہی نہیں، اے تے جواب دیندے ہی نہیں، اے تے نقصان کردے ہی نہیں، اے تے نفع کر ہی نہیں سکدے۔ اس تو بعد ابراہیم علیہ السلام نے پھر اپنے علاقے نو چھوڑ کے، اور اللہ دا قرآن کہہ رہے ابراہیم علیہ السلام کی کہندے نے وَقَالَ إِنِّي ذَاهِبٌ إِلَىٰ رَبِّي سَيَهْدِينِ، فرمایا رب العالمین نے کہ ابراہیم علیہ السلام کہندے نے کہ ہون میں اتو ہجرت کر کے دوسری طرف جاواں گا اور میرا اللہ مینوں راہ دکھا دے گا۔ اس تو قبل ابراہیم علیہ السلام نو کوئی راستہ نہیں ملیا، لیکن اس علاقے نو چھوڑ کے ہجرت دا ارادہ فرما کے صرف دو شخص، ایک بیوی اور ایک لوط علیہ السلام جنہیں اسلام لے آئے، انہاں نو نال لے کے جناب ابراہیم علیہ السلام نے مصر دی طرف سفر کرنا شروع کر دیتا۔ ابراہیم علیہ السلام اس دورانیے دے اندر اپنی گزر بسر کھان پین واسطے
بھیڑ بکریاں دے اہتمام فرما لیا، نال سفر کر رہے نے اور نال انہاں جانوراں نوں چراندے، جتھے رات پیندی سٹے کر دے، پھر سفر کر دے، بھوک لگدی دودھ پیندے، اور جو بھی میسر ہوندا چلدیاں جدوں مصر پہنچے تو اس علاقے دا بادشاہ بڑا ہی ظالم ہے، اور ہر دور دے بادشاہ جڑے کسی نہ کسی طرح وڈیرے بنے، چند ایک جنہ تے اللہ دا رحم ہوئے، جنہاں نو اللہ پاک محفوظ کر لے، اکثر و بیشتر عیاش ہویا کر دیں، اور اے عیاش جڑا ہے اے عیاشی انج دی کردا ہے کہ انہوں دور تک پتہ چل جائے کہ کتوں نئی نویلی دلہن بیچ کے شادی شدہ ہو کے آئی ہے تے اے انہاں دلہن نو قتل کروا دیندا اور انہاں دی بیویاں نو اپنے ہاں منگوا لیندا، اور اس کم لی باقاعدہ اس ظالم نے ایک ٹیم چھڈی ہوئی علاقے دے اندر، اور مخبری ہو گئی کہ ایک جوڑا ہے بڑا ہی خوبصورت ہے تے شہر دے اندر آ گیا۔ جناب ابراہیم علیہ السلام نو اطلاع پہنچی کہ بادشاہ بلا رہے ہیں۔ ابراہیم علیہ السلام نو بڑی پریشانی لاحق ہو گئی، اور ابراہیم علیہ السلام جدو پیش ہوئے تو حکمت دے تحت اس بادشاہ نے سوال کیتا بھی کتھوں آئے ہو، کدھر جا رہے ہو، کون ہو، اے کون ہے؟ ابراہیم علیہ السلام نے یہ اندیشہ کہ اگر میں کیا میری بیوی ہے تو میں نو قتل کر دے گا، جیڑا ادھر روٹین ہے معاشرے دے اندر پتہ چل گیا، اور ابراہیم علیہ السلام اس نظریے نال کہ اس دھرتی تے اس وقت میری اسلام دی بہن ہے، ویسے بھی چچا زاد کزن بہن ہی، اور اسلام دے نظریے دے نال میری بہن ہے، اس بادشاہ نو پیش ہو کے ابراہیم علیہ السلام کر دینے کہ میری بہن ہے، اور نال ہی ابراہیم علیہ السلام نے نٹور دیتا، اور جناب سارہ علیہ السلام نو اپنے کو بلایا۔ ابراہیم علیہ السلام اس دورانیے دے اندر اس قبرے چاہے کہ ہن انہاں نے چل بلانا ہے، تو ابراہیم علیہ السلام کہندے نے میں انہوں تیرا تعارف بطور بہن کروا کے آیا ہاں، اور اس بات تے تو اپنا انداز اختیار کر لیں، تے میں ہوں اس کمرے دے اندر جتھے میں ٹھہرے ہاں میں اپنے رب دے کولوں مدد مانگنا، دعا کرنا، تے تو جا ہوں اللہ دی سپرد کر کے۔ ابراہیم علیہ السلام دے بارے حدیث دے اندر آندہ ہے کہ مصلی بچھا لیا۔ خالق کائنات نے ہر ایمان والے نو اے ہوئی طرز عمل اپنان دا حکم کیتا ہے، جدوں کوئی مصیبت آ جائے، پریشانی آ جائے، کوئی حالات اس طرح دے بن جان کہ بندہ بے بس ہو جائے، تو خالق کائنات نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ مشکل آ جائے، پریشانی آ جائے تو اللہ نے دو چیزاں اپنان دا حکم دیتا ہے۔ فرمایا سب تو پہلے ایمان والیوں مشکل وقت نماز پڑھ کے اللہ دی قربت اور مدد حاصل کرو۔ نماز تو بڑھ کے اللہ دی قربت دا کوئی ذریعہ نہیں ہے، اور فرمایا نماز اور دنال پھر مشکل وقت آنتے صبر کرنا۔ صبر یعنی اپنے آپ سے کنٹرول کرنا، کسی غلط قدم اٹھان تو رک جانا۔ ابراہیم علیہ السلام نوجوان نے اور چاندے تھے انہوں نے چڑپ لے کے اپنے آپ نو ختم کر لیندے، غیرت دا تقاضا تے یہی ہے، پتہ چل جائے کہ انج دے حالات نے تو کہہ جی میں اپنے آپ نو مار لواں گا لیکن میں اے واقعہ نہیں ہون دواں گا۔ لیکن جدو اللہ دی مدد منگیے، اللہ دی مدد شامل حال ہو جائے تو پھر اللہ حالات ہی بدل دیندے نے۔ جی میں اللہ نے آگ نو حکم کیتا کہ تیرا کام آج جلانا نہیں ہے، جناب ابراہیم مصلی بچھایا، نماز شروع کر دیتی، اور کی نماز پڑھ دے ہون گے کہ یا اللہ میری حفاظت، یا اللہ میری بیوی دی حفاظت، یا اللہ میری عزت دی حفاظت، اور کی دعا کر دے ہون گے۔ بندہ بے بس ہوئے، پریشان ہوئے، اور میں نے ان اکثر بیشتر دیکھا گیا کہ دعا میں ہی بھول جاندی ہیں۔ سیانا بیانا بندہ اس وقت حالات جدو خراب ہو جان انہوں
چھوٹے موٹے لوگ سمجھا رہے ہوں تو انج کر کیونکہ وہ عقل اس وقت پریشانی دی وجہ تو بہت زیادہ کم کرنا چھڑ دیں دی. تو ابراہیم علیہ السلام یا اللہ میری حفاظت میری عزت دی حفاظت. بند کمرے دے اندر جناب ابراہیم مصلی بچھایا, انہاں دی بیوی اس ظالم دے سامنے پیش کر دیتی گئی. حدیث پاک اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس ظالم نے اپنا ہاتھ بٹایا, اس طرح اپنا ہاتھ لان لگ گئے, یہ ہاتھ شل ہو گئے, یہ ہتھاں دی طاقت ختم ہو گئی. اللہ پاک نے سورہ یاسین دے اندر ارشاد فرمایا کہ اللہ چاہے ظلم کرنے والا جدو ظلم دے ہاتھ اٹھائے اللہ ہتھاں نو شل کر دے, قدمہ دی طاقت ختم کر دے. اللہ چاہے تے زبان نو گنگ کر دے, اللہ چاہے تے اصحاب دی طاقت ختم کر دے. جناب ابراہیم دعا کر دے پہنے, یہ ہاتھ شل ہو گئے, یہ بادشاہ پریشان ہو گیا. پریشانی دے اندر یہ اپنے حواریوں نو آواز دیندے کی لے آئے ہو میرے کولے تے کوئی انسان نہیں لگ دی, اور اے جناب ہاتھ بن کے اس طرح شل ہو کے کھڑا ہویا اور دعا کرنے واسطے درخواستاں کردا پیا ہے. ایک خاتون میرے لیے دعا کر دے میں ٹھیک ہو جاواں, میں تیرے وال دوبارہ ہاتھ نہیں اٹھاواں گا. جناب سارا نے دعا کر دیتی, اللہ جی ٹھیک کر دیو. اللہ پاک نے ٹھیک کر دیتا. حدیث پاک اندر آندا ہے انہیں دوبارہ پھر اے دی عادت اینی ہے ظلم کرنے والا جدو ظلم دی اخیر کر دے پھر دا دل کالا ہو چکیا ہوندا ہے, اینو کسے تے ترس نہیں ہوندا, اینو آپ دے وعدے بھی بھول جاندے نے. دوبارہ ہاتھ اگے بڑھان لگا, اللہ نے ہتھاں دی طاقت کھچ لئی. انجی دوسری مرتبہ پھر دعا دی درخواست کر دے, بے بس اما جان کھڑے پھر دعا کر دیندے نے اللہ جی انہوں ٹھیک کر دیو, یہ پھر ٹھیک ہو جاندہ ہے. تیسری مرتبہ پھر اسی طرح انہیں ہاتھ بڑھایا ہے, دے ہاتھ شل ہو گئے, بے بسی دے عالم چ کھڑا ہے, زبان چل دیئے کہندے میں وعدہ کرنا کہ کدی بھی تیرے ول ہاتھ نہیں اٹھاواں گا. اپنے رب کو دعا کر دیو. اما جان نے دعا کر دیتی. اما جان نو کہندے کہ جاؤ چلے جاؤ, یہ ہواری آواز دے کے کہندے تے انسان ہی نہیں, یہ تو تسی کوئی آسمانی مخلوق فرشتے لے آئے ہو میرے سامنے. اور نال اپنے کرو اپنی بیٹی نو آواز دیندے جڑی جوانی دے عالم دے اندر پہنچ چکی ہے, جنہ دا نام نامی اسم گرامی جناب حاجرہ علیہ السلام ٹھہریا. حاجرہ ہجرت کرنے والی جناب حاجرہ نو آپ دی خدمت دے اندر لاؤندہ ہے, اللہ والیے میں نو معاف بھی کر دے تے اپنی خدمت دے اندر میری بیٹی نو لے جا. اور اما جان جی دو ابراہیم علیہ السلام دے کمرے دی طرف آ رہے میں تے حدیث پڑھ کے بے بسی دے کلمات دیکھ کے اللہ اللہ کدی کدی اللہ دے سامنے اللہ دے نبی بھی کھڑا ہوئے تے حالت انج ہو جایا کر دیئے. اللہ اللہ حدیث پاک اندر ہے جناب ابراہیم جب قیام دے اندر کھڑے نے, اما جان دروازہ کھول کے اندر آئیاں نے تے حضرت ابراہیم ہاتھ دے جے نماز دا سلام نہیں پھیریا, ہاتھ دے اشارے نال ہی پوچھ دے نے کی بنیاں. اللہ اللہ کیسا مشکل وقت ہوئے گا, ایک پاسے اگاں جو بچان والا اللہ اللہ, دوسرے پاسے پھر اس طرح ظالم دے شکنجے دے اندر آکے اللہ پاک حفاظتاں فرمان والا. اما جان کہندیاں نے خوش ہو جاؤ میرے اللہ نے تواڈی عزت دی حفاظت فرما لئی ہے. ابراہیم علیہ السلام بڑے تسلی دے اندر تشفی دے اندر ہو گئے, اور اما جان سارا علیہ السلام اور انہاں دی خادمہ نو اور جناب لوط علیہ السلام نو لے کے پھر اس علاقے دے اندر نہیں ٹھہرے اور آگے دا سفر کرنا شروع کر دیتا ہے. اور مفسرین نے بہت تفصیل لکھی ہے, میں صرف جناب ابراہیم علیہ السلام دی زندگی تے روشنی ڈال دے ہویا اللہ دے اس حکم دے تحت چند بات عرض کرنا چاہنا تاکہ میری اور تواڈی بھی قسمت بدل جائے. اللہ رب العالمین انسانوں بھی ان واقعات کو ہدایت نصیب فرما دے. فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم, کہ میرے ابراہیم دا تذکرہ فرمائیو. سفر شروع کر دیتا. جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی سارہ علیہ السلام دے مشورے دے نال حضرت حاجرہ دے نال بھی نکاح فرما لے, کیونکہ ویسے تو کسی نو نال رکھ نہیں سکتے. نکاح فرما کے انہوں نے اپنی زوجیت دے اندر لے کے حضرت ابراہیم علیہ السلام فلسطین دے علاقے دے اندر پہنچے اور ایک دوسرے علاقے دے اندر اپنے
भतीजे लूत अलैहिस्सलातु वस्सलाम नू ठहरा के ड्यूटी लगा दी भी तुसी इत्थे दावत दा काम करो और मैं दूसरे इलाके दे अंदर दावत दा काम करना। हुण जनाब 80 साल दी उम्र हो गई, मुद्दत मदीद गुजर गई, लेकिन जनाब इब्राहीम अलैहिस्सलाम को औलाद नहीं है। ते एक गल ते ओ ही समझ सकता है जिदे कोल औलाद ना होवे, जिदे कोल बिन मंगे अल्लाह औलाद दे दे, उन्होंने इस बात का अंदाजा नहीं हो सकता। और जिदे कोल औलाद ना होवे ना, वो समझदा है कि गड्डी, कोठी, घर, पैसा, कारोबार ये छोटी नेमत है, सिर्फ सब तो बड़ी नेमत औलाद है। और इस तरह जिदे कोल जेड़ी चीज भी घट होवे ना, उन्होंने लगता बस यही सब तो बड़ी नेमत है। अल्लाह अकबर। तो जनाब इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ना, अल्लाह, जो बंदा अपना कबीला छड़ के, मां बाप बहना पाई छड़ के, मुश्किलात दे सफर करके तो किसी जगह ते पहुंच जाए तो फिर उसका दिल करता यार मेरा भी कोई होवे जिहदे नाल मैं खेडा, मैं भी दिल लगावा, दिल लगी हो जाए। और जिस घर च औलाद ना होए ना, जितना मर्जी बड़ा घर होए, उस घर च रौनक हुंदी। दुआ करो हाँ अल्लाह पाक जिन्हां भैनां कोल वीर नहीं, अल्लाह नेक वीर अता फरमाए। जिन्हां कोल औलाद नहीं है, अल्लाह पाक नेक साले औलाद अता फरमाए। और जिन्होंने अल्लाह ने औलादा दित्तियां ने, रब्बे कायनात उन्होंने मां बाप और अल्लाह दे रसूल दा ताबेदार बनाए। और 80 साल की उम्र गुजर गई, औलाद नहीं है, अल्लाह दी हिकमतां। लेकिन नबी इब्राहीम अल्लाह को दुआवां करते हैं। अल्लाह दा कुरान कह रहे हैं सूरह साफ़ात दे अंदर, फरमाया रब्बि हबली मिनस सालिहीन, रब्बि हबली मिनस सालिहीन। और मेरे भाइयों, मेरी बहनों, कोई ऐसा दादा बैठा हो जरा रब को पोते मंगना चाहता है, ऐसी दादी बैठी जी अल्लाह को पोते मंगना चाहती है, ऐसा नाना जरा अल्लाह को नवासे चाहता है, नानी नवासे चाहती है। आओ इस दुआ नू याद कर लो। इब्राहीम अलैहिस्सलाम दी दुआ मुहद्दिसीन ने लिखे है कि जेड़ा एदा वजीफा करदा है, अल्लाह पाक ओनू फिर वजीफे दी बरकत देना नेक बेटे अता फरमा देंदा है। इब्राहीम अलैहिस्सलाम ने अल्लाह को मंगया, या अल्लाह मैनू नेक सालेह बेटा अता फरमा। नेक सालेह जिदों भी इथों ये भी पता चलिया कि औलाद वाली नेमत मंगनी, ये नहीं कहना या अल्लाह मैनू औलाद अता फरमा, ये कहना या अल्लाह मैनू नेक औलाद अता फरमा। बेटा होवे, नेक होवे, भावें एक ही होवे, बद होवे और बदनामियां करदा फिरे, वो 10 ते 5 दर्जना, कोई जरूरतमंद अल्लाह दी नेमत अच्छी नहीं है। अल्लाह दी अच्छी नेमत है एक होवे, 2 होवन, बेटे होवन, बेटियां होवन, अल्लाह पाक रलमी बारिश पा दे, अल्लाह अपनी रहमत कर दे तो नेक होवन। रब्बी हबली मिनस सालिहीन, ए अल्लाह नेक औलाद अता फरमा। इब्राहीम अलैहिस्सलाम ने जो ही दुआवां कसरत न शुरू कर दित्तियां, 86 साल की उम्र के अंदर अल्लाह पाक ने इब्राहीम अलैहिस्सलाम नू हजरत हाजरा जी बाद के अंदर बीवी बनी है ना, उन्हां दे बतन चो अल्लाह ने पहले बेटा इस्माइल अता फरमा दिया। अल्लाह अकबर। और ये भी बड़ी अजमाइश है, बीवियां 2 होवन, एक वाले औलाद होवे, दूसरे वाले ना होवे। इब्राहीम अलैहिस्सलाम ने फिर दुआ खत्म नहीं की थी, मुसलसल दुआवां, रब्बी हबली मिनस सालिहीन, अल्लाह ने एक साले बेटा अता फरमा। हुण अल्लाह को मंगते ने कि अल्लाह एक बीवी चो मिल गया, अल्लाह दूसरी चो भी अता फरमा। अल्लाह पाक ने कुछ वक्त गुजरन तो बाद इसहाक अलैहिस्सलाम भी अता फरमा दिते, लेकिन अजे बेटा नहीं उधर पैदा होया ते हालात डिस्टर्ब हो गए, आजमाइश आ गई। अल्लाह पाक फरमाते ने मेरे इब्राहीम, मेरा हुक्म है वे अपनी बीवी हाजरा, अपने बेटे इस्माइल नू लेके फलस्तीन छड़ दियो, मक्का चले जाओ, जिथे मेरे बैतुल्ला दियां दीवारां मौजूद ने, ओदे कोल जाके इन्हां नू बसा के ते वापस आ जाओ। अल्लाह पाक कहंदे ना, वइज़िब्तला इब्राहीम, असी इब्राहीम अलैहिस्सलाम नू आजमाया, फअतम्महुन, चंद कलिमात आजमाया, फअतम्महुन, इब्राहीम अलैहिस्सलाम उन्होंने पूरा किया। और देखो मेरे भाइयों, मेरी बहनों, इत्थे आम जी एक मिसाल है, तुहाडे च कोई ऐसा बंदा बैठा होवे
جدی جاب دوسرے شہر دے اندر ہوئے یا کوئی ایسا ہوئے جدی جاب دوسرے ملک دے اندر ہوئے انہوں پتا ہے کہ بچے چھڑ کے دوسرے ملک چ جانا کتنا اوکھا کام ہے بچے چھڑ کے اتوں کسی دوسرے شہر دے اندر جانا کتنا مشکل کام ہے تے پھر بچہ بھی ہوئے دودھ پیندا اور بیوی بھی ہوئے نئی نویلی اور پھر بے آب و گیا جگہ جتھے کوئی آبادی بھی نہ ہوئے حدیث پاک اندر یہ واقعہ بڑا تفصیلی موجود ہے میں اختصار نال عرض کر کے ابراہیم علیہ السلام دے اس امتحان دا تذکرہ کر کے تواڈے اور اپنے ایمان نو تازہ کرنا چاہنا وا اور یہ عرض کرنا چاہنا کدی اللہ دا حکم آ جائے بیوی بچے چھڑنے پین تے ایمان تازہ ہو جائے اللہ دی رضا دی خاطر چھڑ دیئے یا کسی بیوی نو اپنے بچے لے کے اپنے اللہ دے حکم نو پورا کر لے خامد دی تابعداری کسی جگہ تے آزمائش آ جائے امتحان آ جائے اپنے خامد دا دستے بازو بن کے سنت حاجرہ نو زندہ کر دے اور جدو بندہ کسی آزمائش چو اللہ دے حکم نو پورا کر دے تے پھر اللہ انہوں سرفراز کر دیں دے اللہ پاک انہوں کلیا نہیں چھڑ دا اللہ انہوں دی مدد بھی کر دے تے اللہ انہوں ایسے انعامات دیں دے جنہی رہندی دنیا تک دے واسطے اللہ پاک اعزاز بنا دیں دے سنیو ذرا حدیث پاک اندر ہوندہ ہے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے پورا واقعہ سنایا صحیح بخاری دے اندر موجود ہے آپ فرماندے نے ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نو اللہ دے حکم دیتا ہے اپنی بیوی نو نال لے آوے ایک مشکیزے دے اندر پانی ہے اور ایک گٹھری دے اندر کھجورا نے اور تھوڑا جا سامان لے کر کے اللہ دا حکم پورا کر کے بیت اللہ جتھے صرف ہو دیاں تھوڑیاں بنیادہ موجود نے طوفان نوح دے اندر یہ سارا گر گیا بلڈنگ موجود نہیں صرف وہ دیاں بنیادہ موجود نے او دے قریب ایک درخت ہے اس درخت دے تھلے ابراہیم علیہ السلام اپنی بیوی نو بٹھا کے اپنے بیٹے نو ساتھ چھوڑ کے سامان اپنی سواری تو اتار کے تے بیت اللہ تو نکل گئے مکے تو نکل کے فلسطین دی طرف منہ کر لیا اور اپنی بیوی نال مشورہ کیتا اپنی بیوی نو دسیا نہیں کہ گل کی ہو گئی ہے بس آکھیا آؤ چلیے تواڈا بسیرا کسی دوسری جگہ تے صحیح بخاری دے اندر آندا ہے اما جان ہاجرہ علیہ السلام جدو سواری دا رخ پیچھان ہویا نا حیران ہو گئیاں کہ میری غلطی کوئی نہیں مسئلہ کی ہو گیا ہے اللہ اکبر سواری دے نال نال اما جان ہاجرہ چل رہی نے ابراہیم علیہ السلام نے پیچھانوں نہیں دیکھیا اور اما جی پوچھ دیا نے ابراہیم علیہ السلام سانو کوئی حکم دے فرما دیو ساڑھے لے کو آرڈر دے فرماؤ اسی ان کی کرنا ہے تسی ساڑھے چھڑ کے جا رہے ہو خریت ہے ابراہیم علیہ السلام خاموش نے حدیث پاک اندر آندہ ہے جدو تین دفعہ اما جان نے سوال تو بعد پوچھیا کیا اے اللہ دا حکم ہے اما جان و ابراہیم علیہ السلام اپنا سر مبارک ہلا کے کہندے نے ہاں میرے اللہ دا حکم ہے اور جدو اما جان دے کان چے گل پئی اور نبی دی بیوی ہے کچھ وقت گزرنے تو بعد مزاج سیم اللہ دے حکمہ دے مطابق ہو گیا تو کی کہندیاں نے صحیح بخاری دے اندر اذا لا یضیعن اللہ ابدا میرے سرتاج جاؤ اللہ دی سپرد جس اللہ دا حکم ہے وہ اللہ سانو کدی بھی ضائع نہیں کرے گا اما جان واپس پلٹیاں اپنے بیٹے نو گود سے لیا اپنے اس درخت دے نال ٹیک لا کے بہ گئیاں اور جناب ابراہیم علیہ السلام صحیح بخاری دے اندر آندا ہے اللہ دا قرآن بھی کہہ رہے ہیں کہ جدو تھوڑا جا فاصلہ کیتا نا پہاڑ دی اوڑ جدو پتہ لگا کہ ہن پیچھے نو کچھ نظر نہیں ہوندا تے اپنی سواری نو بیت اللہ والے منہ کر کے کھڑا کر کے نا اپنے رب دے سامنے ہاتھ پھیلا لے باقاعدہ ہاتھ پھیلا لے اور دعا اللہ دے سامنے کی تھی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات اے اللہ میں اپنی آل اولاد نو ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم
اللہ تیرے حکم دے نال میں اپنی اولاد نو بے آب ہو گیا جگہ دی اندر جتھے کوئی کسی قسم دا سبزہ بھی نہیں، کوئی لوگ بھی نہیں، اللہ تیرے حکم دے مطابق بسا کے جا رہے ہیں۔ اللہ اپنی رحمت دے نال انہاں نوں نماز پڑھن والا بنا دیں، اللہ لوگاں نوں انہاں دی طرف مائل فرما دیں، اللہ تو انہاں نوں بھلا دا رزق عطا فرما دیں۔ آخر بیٹا تو بیٹا ہے نا، بیوی تو بیوی ہے نا جناب، علاقہ بھی غیر ہو گیا اور بے اب ہو گیا جگہ ہو گئی، لیکن کی تڑپ تڑپ کے ابراہیم نے دعاواں جویں اوتھے مصلی تے کیتیاں رب کائنات نے قبول فرمائیاں، ایویں سواری تے دعاواں کیتیاں اللہ پاک نے قبول فرما لیاں۔ ایک وقت آیا اماں جان ہاجرہ کلیاں، کھجوراں بھی ختم، کھانا بھی ختم، پینا بھی ختم، چھاتی دا دودھ بھی خشک ہو گیا، بیٹا دودھ پیندا بل بلاندا روندا۔ حدیث پاک اندر آندا ہے اماں جان پریشانی وچ اپنے بیٹے نوں ویکھ نہیں سکدیاں، ایتھے بیٹا کلا لیٹیا ہے جتھے اج جناب زمزم دا کنواں ہے، ایتھے درخت ہے، اس درخت دے تھلے بیٹا چھڑ کے ادھر سامنے پہاڑی ہے، صفا پہاڑی تے چڑھ کے سجے کھبے دیکھیا کچھ نظر نہیں آوندا، دوڑ لائیاں نے اپنے کپڑے سمیٹے اس طرح پاج کے تے دوسری پہاڑی تے چڑھ گئیاں، صفا تو مروہ، مروہ تو صفا، اس طرح چل دیاں جدو ستواں چکر مروہ تے پہنچیا تے آواز آئی۔ حدیث پاک اندر آندا ہے اماں جان جڑیاں دعاواں کر رہی ہیں سن یکدم اپنے آپ کو خاموش کر کے ویکھیا، پیچھے نو ہٹ کے اللہ اللہ ایک فرشتہ ہے، انہیں اپنا پر ماریا اور آواز دے رہا ہے نی ہاجرہ واپس پلٹا، تیریاں دعاواں اللہ نے قبول کر لیاں نے۔ اماں جان دوڑ کے واپس آئیاں نے، اسماعیل علیہ السلام جتھے لیٹے نے اتھوں پانی دا چشمہ جاری ہے، فرشتے نے اپنا پر مارے آئے تے پانی جاری ہو گیا۔ اماں جان نے جلدی نال منڈیر بنائی اور اس طرح چلو بھر بھر کے اپنی مشق پر لئی اور پانی پھر بھی ابلدا جا رہا ہے تے کہہ رہی نے زم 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 جدا مان ہے رک جا رک جا رک جا۔ اللہ دے نبی فرمایا کر دے اللہ پاک اماں ہاجرہ تے رحم فرمائے، اگر وہ زم زم نہ کہندیاں اللہ پاک نو دریا تے سمندر بنا کے پوری دنیا دے اندر انو چلا دیندا اور اس پانی نو اللہ پھیلا دیندا۔ ابراہیم علیہ السلام دعاواں کر دے چلے گئے، ادھر تنہائی دے اندر دعاواں کر دی، اللہ کو مددہ مانگ دی، انہ دی زوجہ محترمہ نے زندگی دے آغاز فرما دیتا۔ اور یہ تو اگے انشاءاللہ اگلے جمعے جناب ابراہیم علیہ السلام دی اگلی ہسٹری دا تذکرہ ہوئے گا۔ وقت دی قلت دے پیش نظر ان الفاظ تے میں اتفاق کرنا اور انشاءاللہ زمزم دے کنویں تو آگے بات شروع ہوئے گی اور بیت اللہ دی تعمیر اور دیگر انشاءاللہ مسائل ابراہیم علیہ السلام دے متعلقات ڈسکس کیتے جان گے۔ اللہ پاک منو تو انو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔